بھائی نوید صاحب، کُس ونجن کوئی عام جیہی گل کائی نہیں، بندہ آپ نوں تول کے کُسدا اے۔ کُس ونجن کوئی عام جیہی گل کائی نہیں، بندہ آپ نوں تول کے کُسدا اے۔ کوئی کُسدا اے سمجھ شہادت واجد، کوئی منہ چوں بول کے کُسدا اے۔ تے کوئی خواب دی اے تعبیر تے کُسدا، کوئی خواب دی اے تعبیر تے کُسدا، کوئی کربل گول کے کُسدا اے۔ کوئی کُسدا اے اکھیاں بند کر کے، کوئی اکھیاں کھول کے کُسدا۔ بہت خوبصورت۔ بھائی، 2 منٹ دی حاضری۔ عید دے حوالے نال دو شعر۔ بھائی، بے مقصد اج تائیں لگدیاں تے کدی میں تنقید نہیں کیتی۔ بے مقصد اج تائیں لگدیاں تے کدی میں تنقید نہیں کیتی۔ اوکھا سوکھا وقت گزار آندا اے، بھاویں توں مندے دید نہیں کیتی۔ تیری خوشی دی خاطر کائی حسرت دس، جیہڑی یار شہید نہیں کیتی۔ او پورے شہر اچ واجد ظلم خدا دا ہی تے میں بندے عید نہیں کیتی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بے مقصد اج تائیں لگدیاں تے کدی میں تنقید نہیں کیتی۔ اوکھا سوکھا وقت گزار آندا اے، بھاویں توں اے مندے دید نہیں کیتی۔ تیری خوشی دی خاطر کائی حسرت دس، جیہڑی یار شہید نہیں کیتی۔ او پورے شہر اچ واجد ظلم خدا دا ہی کہ میں بندے عید نہیں کیتی۔ تے بھائی، دل ببریاں سمجھ کے تروڑیا سوں، ارمان توں نفرت ہو گئی اے۔ کیا بات، کیا بات۔ دل ببریاں سمجھ کے تروڑیا سوں، ارمان توں نفرت ہو گئی اے۔ غرضاں دے پالو قسم خدا دی، انسان توں نفرت ہو گئی اے۔ تے جیہڑا بخت جان آ واجد دی، سیال صاحب، اس جان توں نفرت ہو گئی اے۔ مکے جدن دے ساہ اوندی چوکھٹ تے، لقمان توں نفرت ہو گئی۔ واہ جی واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ تے بھائی، تک، بھائی ادیب صاحب، تک لیکھ نصیب دے فرقاں نوں، سنگ توڑ نبھاون کان اے۔ تک لیکھ نصیب دے فرقاں نوں، ولگی صاحب، سنگ توڑ نبھاون کان اے۔ توں رسیں تاں 100 واری میں امساں، تینوں روز مناون کان اے۔ توں رسیں تاں 100 واری میں امساں، تینوں روز مناون کان اے۔ تے تیری جس تخلیق چا کیتی ہا، بھائی ندیم صاحب، تیری جس تخلیق چا کیتی ہا، اچے بخت ہنڈاون کان اے، اسے ذات بنایا ای واجد نوں، تیری جتیاں چاون کان اے۔ کیا بات ہے بھائی صاحب۔ اسے ذات بنایا ای واجد نوں، تیری جتیاں چاون کان اے۔ ٹائم تھوڑا، چلو ٹھیک ہے۔ جے یاد آیا تاں، میں شاید یاد نہ ہوئے۔ بھائی، گل سٹن دی نہیں، گل ظرف دی اے۔ گل سٹن دی نہیں، گل ظرف دی اے۔ جو تینوں مور کوئی ویکھے رج کے، تینوں مور کوئی ویکھے رج کے، بختاں دے ڈھیر گھمنڈ توں واجد منہ زور کوئی ویکھے رج کے۔ تے تینوں سمجھ کے چن ہن اکھیاں دا، تیری ٹور کوئی ویکھے رج کے۔ او ساڈی غیرت کدن گوارا کیتا جو تینوں ہور کوئی ویکھے رج کے۔ واہ بھائی واہ، کیا بات ہے جی، کیا بات ہے۔ بہت خوب۔ ڈھلے بخت وچ واجد ویکھ لیا، جیہڑے ہک ہوندن، ہو دو ویندن۔ کم ظرف ضمیر وچیندن چا، اکا مار مثالی بو ویندن۔ کم ظرف ضمیر وچیندن چا، اکا مار مثالی بو ویندن۔ بھائی ندیم، ازمائش اے یار ڈھکوسلا نہیں۔ ازمائش اے یار ڈھکوسلا نہیں۔ ڈکھ سکھ توں ادڑ کھلو ویندن، بھل ویندن رل کے کھادا پیتا، بندے جدن کمینے ہو ویندن۔ شابا باجو سیال۔ چلو میں کوشش کرینا بھائی جان، میں کوشش کرینا۔ بھائی میرے پیارے تے لوڈے بھرا دی فرمائش بھائی۔ وڈا وڈا کل ہک شخص ہنیر چا کیتا ہے خیرات نپیندیاں ویلے۔ کیا بات۔ بھائی افتاب، وڈا کل ہک شخص ہنیر چا کیتا ہے خیرات نپیندیاں ویلے، جداں ہتھ رکھیوم درسال اتے اوندا در کھڑکیندیاں ویلے۔ بھائی مینوں واجد پیر اچ کاوڑے پائے گئے کشکول ہٹائیندیاں ویلے، میرا تاک دی بھیڑ اچ ہتھ دے گئے او تاک بھویندیاں ویلے۔ کیا بات ہے استاد۔ بہت خوبصورت۔ بھائی جان، ہک دوہڑا ہور۔ بھائی یک طرفہ واجد پیار توں ہا، تائیں کیتی اس بے تکیائی چا۔ بھائی اللہ دتہ ندیم صاحب، یک طرفہ واجد پیار جو ہا، تائیں کیتی اس بے تکیائی چا۔ ہر موڑ تے چھوڑ کے جاون دی رٹ سجن پیارے لائی چا۔ تے اساں کملے کہیں نوں کے دسیے جو جھلے دل ساتھوں بھل کروائی چا۔ ودھ سونے توں قیمتی زندگی ہا، جتی سمجھ کے سجن ہنڈائی چا۔ واہ، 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 واہ۔